آج آپ سادات کے در پہ آئے ہیں، اللہ کی عزت کی قسم، کائنات میں جتنے بھی افراد بستے ہیں، انسان بستے ہیں، ہر ایک کو آل پاک کے در کی غلامی کے ساتھ ساتھ آل پاک کے در کی خیرات بھی میسر ہے۔ جس کو ہے ہاتھ اٹھا کے کہیے سبحان اللہ۔ اور پھر ہم کیوں نہ اقرار کریں، کیا علی دلال نے لجپال نسلا تار دے دے دے، علی دلال نے لجپال نسلا تار دے دے دے، علی دلال نے جدیا جدیا نسلا تار گیا، ہاتھ اٹھا کے جدیا نسلا تار گیا، اسٹیج والے بھی ذرا چھوڑ کے مل کے لجپال نسلا تار دے دے دے، علی دلال نے لجپال نسلا تار دے دے دے، کرم دیا کر کے نظرانے، کرم دیا کر کے نظرانے، او بخت سوار دے دے دے، علی دلال نے لجپال تار دے دے دے، علی دلال نے لجپال نسلا تار دے دے دے۔ سنیے، تو منگ عباس دے کو لو سخی ہسے این دا صدقہ، تو منگ عباس دے کو لو منگ احباس دے بولو سکے ہس نین دا صدقہ، تو منگ احباس دے بولو سکے ہس نین دا صدقہ، اسے ویلے مولا گا دے، اسے ویلے مولا گا دے، علم بردار دے دے دے، علی دے لجپال نسلا تار دے دے دے، علی دلال دے لجپال نسلا تار دے دے دے، گوا کربل کی مٹی یہ جے پوچھنا نیتے جا پوچھ لے، گوا کربل کی مٹی یہ جے پوچھنا نیتے جا پوچھ لے، گوا کربل کی مٹی یہ جے پوچھنا نیتے جا پوچھ لے، نانے دے دین دی خاطر، نانے دے لجپال نسلا تار دے دے دے، علی دلال نے لجپال نسلا تار دے دے، لجپال جدیا جدیا نسلا تار دے، جدیا جدیا تار دے، ہاتھ اٹھا کے ذرا ہاتھ اٹھا کے ایک بار مل کے کہنا ہے جی، علی دلال نے لجپال نسلا تار دے دے دے، علی دلال نے لجپال نسلا تار دے دے جنہوں سرکار اہل بیت دا ذکر کر کے سکون آیا، دوویں ہاتھ اچے کر کے کہہ دیو سبحان اللہ۔